السلام علیکم دوستو، اج پنجاب دے اک لہجے بارے تھوڑی گل کراں گے اور اسی حوالے نال اس دوست بھرا نال ساڈی ملاقات ہوئی ہے۔ پوٹھوہاری جیہڑی اک زبان دا لہجہ ہے پنجابی دے وچ، تے اس حوالے نال تھوڑی بہت گل بات کراں گے۔ ایہہ ساڈے اک دوست بھرا نیں وقاص، انہاں دے نال گل کرنے آں۔ السلام علیکم بھائی۔ جی وعلیکم السلام، کیسے ہیں سر آپ؟ اللہ دا شکر جناب، بالکل ٹھیک ٹھاک ہے۔ مینوں پوٹھوہاری تے نہیں آندی، لیکن تساں نال بولساں تے مینوں تھوڑی بہت دسو۔ بالکل پوٹھوہاری چ گل کرنے آں، کوئی مسئلے نہیں۔ ہاں، تے پوٹھوہاری کیسی، جس طرح لوک کہندے نیں کہ سرائیکی بہوں مٹھی زبان ہے یا ہور بہوں زباناں دے یا لہجے جیہڑے نیں اوہ مٹھے نیں، تے ایہہ کس طرح تسی دسو کہ مینوں تے ایہہ وی بہوں مٹھا لہجہ لگدا ہے۔ بالکل۔ ریاست بھائی، پوٹھوہاری جیہڑی زبان ہے، اس کی کجھ لوگ تے آکھنے کہ بڑی تلخ زبان ہے، تے کجھ تہاڈے جیہے بھرا مٹھا وی کہنے اس نوں۔ لیکن بیسیکلی جیہڑا خطہ ہے پوٹھوہار آ، اس دی تاریخ وی بڑی پرانی ہے، ٹھیک ہے، تے بڑی مٹھی زبان ہے۔ اسی تے مٹھی کہساں کیاں کہ اساں نی مادری زبان ہے، ٹھیک ہے۔ نہیں جی، مادری زباناں جتنیاں وی ہوندیاں نیں، ماں بولیاں ہوندیاں نیں، ماں بولیاں ساریاں بہت مٹھیاں ہوندیاں نیں، کوئی وی کوڑی زبان کوئی وی نہیں ہوندی۔ اچھا، ایتھے اک جیہڑا گیت دی اک طرز ہے، پوٹھوہاری بیت جس نوں کہندے نیں، جی، جی۔ تے دوستاں نال اوہ تھوڑی شیئر کرو تھوڑے۔ پوٹھوہاری بیت نی اگر ریاست بھائی اسی تاریخ تکیے تے اوہ وی بڑی پرانی ہے، ٹھیک ہے۔ میں تاریخ تے نہ شیئر کرنا تہاڈے نال، لیکن بیت تھوڑا جیہا گنگنا کے میں تساں نوں سنا دینا۔ بالکل جناب۔ تھوڑا جیہا نال ساز وی ہوئی گیا تاں جے تھوڑے شائقین وی محظوظ ہو جان۔ یارا اوئے۔ دل نہ لے لے توں گیند لے لے اے نادان ووئے، نادان ووئے، نادان ووئے۔ اے نادان توں کدھرے گوائی دیسیں، اے توں چیز نہ تک تیری عمر چھوٹی۔ اے چیز نہ تک تیری عمر چھوٹی، ماری ٹھوکر اوئے، ٹھوکر اوئے، ٹھوکر اوئے۔ ماری ٹھوکر تے پرزے ہلائی دیسیں، اے کم نہ کر توں بگڑی تے۔ اوئے کم نہ کر توں بگڑی تے، توں تے اور اوئے، اور اوئے، اور اوئے۔ توں تے اور اوئے فتور مچائی دیسیں، اے کم نہ کر تیری عمر چھوٹی۔ یہ سر بیت تھا۔ تے بہت مہربانی جناب، تہاڈے نال گپ شپ کر کے اور بیت سن کے، پوٹھوہاری بیت سن کے سب توں زیادہ تے مزہ آیا ہے اور بڑا اک الگ اس دا سواد ہے۔ خاص طور تے جیہڑے ساڈے چڑھدے پنجاب والے بھرا نیں، انہاں واسطے تے اک بہت اک، کیونکہ پاکستانی جیہڑے پنجاب دے نال نیں، لہندے پنجاب دے لوگ نیں، انہاں تے بہت سنیا ہویا، لیکن چڑھدے پنجاب والے بھراواں نے شاید بہت گھٹ سنیا ہوئے گا۔ تے اچھا، جیہڑے عام طور تے پوٹھوہاری ہے یا، اچھا، پوٹھوہاری، کیونکہ مینوں ہندکو تے پوٹھوہاری دے وچ زیادہ فرق کوئی زیادہ نہیں لگدا، تسی ایہہ جیہڑا لہجہ ہے۔ بالکل، ہندکو اور پوٹھوہاری میں ویسے فرق تو کافی ہے۔ ہاں۔ فرق کافی ہے ریاست بھائی، سوری میں بار بار اردو کو۔ تو میں آپ کو ایک پوٹھوہاری کا شعر سنا دیتا ہوں۔ جی، جی، بالکل، پوٹھوہاری نا شعر سناؤ۔ پوٹھوہاری نا شعر تے تساں سنا دینا۔ پیار سکھا کے سادیاں نوں، پیار سکھا کے سادیاں نوں، چھوڑیا ککھ نہیں شرم حیا ماہیا۔ آہا۔ او زخم دینے نہیں خالی توں جاچ سکھی، سکھی کیاں نہیں لانی دوا ماہیا۔ ہائے، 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 ہائے۔ اساں تے قبرے نے دندے تے جائی بیٹھے، بھاویں آ تے بھاویں نہ آ ماہیا، تینوں کدے نہ بھلساں سائیں جنگیو، مفت آسے تے ایویں پروا ماہیا۔ واہ جی، واہ جی، واہ۔ دکھ تساں نہ دیسو تے کون دیسی؟ آہا۔ دکھ تساں نہ دیسو تے کون دیسی؟ تساں سوہنے او، لاڈلے بھلے جے او، ماڑے دلے نی خالی مراد منو، دئی دل تے ہوئی گئے جھلے جے او۔ آہا۔ تے اے سر اساں نا پوٹھوہاری جیہڑی شاعری ہے، او ماشاءاللہ کافی پسند کیتی جلنی اس خطے چ۔ تے بہت شکریہ ریاست بھائی، تساں اساں کی اتنا مطلب اس قابل سمجھیا اور اتنا ٹائم دتا، بے حد شکریہ تساں نا۔ بہت مہربانی، اور امید ہے کہ دوستاں نوں، بلکہ میں وی پوٹھوہاری چ کوشش کرساں، دوستاں کی اج بہوں مزہ آیا ہوسی۔ تے انشاءاللہ دوبارہ تساں نال ملاقات کرساں وقاص بھائی، اور انشاءاللہ فیر شعر و شاعری نے حوالے نال تساں نال کوئی گل بات کرساں۔ بہت مہربانی۔ السلام علیکم۔